یہ پر فتن دور ہے، اس فتنے دے دور دے اندر ایمان کتھا پہ لبدا ہے؟ ایک حضرت سیدنا عبداللہ بن احمد معظم، یہ بھی واقعہ سنتے ذرا جناب اعلی توجہ کری کے ویکھتے صحیح لوگ کیویں ڈردے رہے نے، رب تبارک و تعالی دی بارگاہ چ کیویں دعاواں منگدے رہے نے۔ آپاں بھی انجی دعا کریے، یا رب العالمین کامل ایمان والی زندگی عطا کری تے مردے ویلے ایم خاتمہ بالخیر فرماوی، سونے نبی دا دیدار محمد عربی دا کلمہ نصیب فرماوی۔ اور حضرت عبداللہ بن احمد معظم فرماندے نے میں طواف کعبہ دے اندر مشغول سا، میں کعبے دا طواف پیا کرنا وا، کعبے دا طواف پیا کرنا وا، الروضۃ الفائق دے اندر میں کعبے دا طواف پیا کرنا سا، ویکھنا کیا ایک کعبے دے غلاف دے اندر چھپ کے بندہ رو رہا ہے، بڑی دیر ہو گئی روندیاں نو تے دعا اے ہوئی پیا منگدا، یا رب العالمین میرا خاتمہ ایمان تے فرماویں۔ یہ فرمایا خاتمہ میرا ایمان تے ہوئے، دعا کر رہے کون؟ ایک شخص حضرت سیدنا عبداللہ بن احمد معظم فرماندے نے روندیاں کعبے دے غلاف دے اندر اے ہو یاد ہے، یا رب العالمین میں دنیا تو جاوا تے مسلمانوں کے مرا، میرا خاتمہ بالخیر فرماویں۔ آپ فرماندے نے میں ویکھیا حیران ہویا، یار بڑی عجیب گل ہے، ایک کوئی دعا کیتی جا رہا ہے، غلاف کعبہ دے اندر داخل ہو کے کعبے دے غلاف نو پکڑ کے رو رو کے ایہی دعا کری جا رہا ہے۔ آپ فرماندے نے میں انہوں پوچھا، او نوجوانا خیر کیوں انہیں التجاوا پیا کرنا وے، کیوں انہیں التجاوا پیا کرنا ہے؟ آندا حضور لجپالو میرے دو براس، دو بھائی سن، ایک دی عمر 40 سال سی، دوسرے دی عمر 30 سال سی، تے مسجداں دے اندر مؤذن سن اذاناں پڑھدے سن، ایک بھائی دی عمر 40 سال سی، دوسرے دی عمر 30 سال سی، نماز اذاناں پڑھدے سن، لیکن کی ہویا ہے میرے بھائی جڑا 40 سال جی دی عمر سی وہ میرا وڈا بھرا سی، او بزرگا میرا وڈا بھرا سی، لیکن جدوں مریا ہے اونوں ایمان تے موت نہیں آئی، حالات 40 سال اذان پڑھدا رہا ہے۔ میں پوچھا یارا کیوں اونوں اس طرح ایمان تے موت نہیں آئی، تینوں کیویں معلوم ہے؟ آندا سونیا 40 سال گزر گئے اس بندے نو اذان پڑھ دیا، لیکن ایک دن آیا قرآن انہیں ہاتھ چ لیا، رب دا قرآن ہاتھ چ لے کے کہنے لگا او لوگو سارے گواہ ہو جاؤ، میں قرآن تے تمام اعتقادات احکامات انہاں تو سارے تو بیزار ہوں، تے نصرانی مذہب اختیار کرنا وا، کرسچن یعنی عیسائی بننا وا۔ اللہ آندا میں قرآن ہاتھ چ لیا ہے پکڑ کے سارے نو گواہ بنایا ہے، آندا میں دے حکامات تو سارے تو بیزار ہوں، قرآن ہاتھ چ پھڑ کے آکھیا میں بیزار ہوں، میں نصرانی مذہب اختیار کرنا ہے۔ جس ویلے انہیں یہ کیتا تے او مر گیا مرتد ہو کے، آندا ہے انہوں بھی ایمان نصیب نہیں ہویا، چوڑا ہو کے مریا ہے، 40 سال اذاناں پڑھ دے رہا ہے مسجد، دوسرے بھائی نے انہیں 30 سال اذاناں پڑھیاں ہیں، تو انہیں بھی ایسا ہی کیتا کہ قرآن ہاتھ چ لیا تے آندا سمجھ لو سن لو میں قرآن نو گواہ میں اے تے احکامات سارا کچھ چھڈی بیٹھا تے میں نصرانی کرسچن مذہب اختیار کرنا ہے۔ آندے نے میں پوچھا، حضرت سیدنا عبداللہ فرماندے نے میں پوچھا او یارا او کی وجہ ہے آخر اتنے عظیم منصب تے بیٹھے ہون، اذاناں پڑھن 40 سال ایک 30 سال تے کیوں نہ قرآن دا انکار کیتا ہے، کیوں مشرک ہو کے کیوں مرتد ہو کے مرے نے، کیوں نصرانی مذہب اختیار کیتا ہے؟ انہاں دا پرار ہون لگ پیا، او آندا لجپالا سونیا کی دساں میرے بھراواں دا جڑا طور طریقہ سی او غیر عورتاں دے نال دلچسپی لیندے سن، غیر عورتاں دے نال انہاں دے دل لگے سن، رہندے مولا دے گھر دے اندر سن، اذاناں وی پڑھدے
دے سن مگر دل بھی عورتاں نال سن اور امردا یعنی بے ریش بچیاں نو شہوت نال ویندے سن کیا نہیں انہاں دے اندر دو پیڑے فیل پائے جاندے سن جدی وجہ دے نال او قرآن دے منکر ہو گئے اسلام نو چھڈ دتا کرسچن ہو گئے آندا او صرف دو پیڑے کم انہاں دے اندر اے سن ایک تے عورتاں دے نال انہاں دی دلچسپی سی دوسری بے ریش بچیاں دے نال تعلق رکھدے سن شہوت رکھدے سن بے ریش بچیاں دے نال بالاں دے نال بڑا بڑا پیار کرنا انہاں نے انہاں دے نال ہی رہنا انہاں نو ہر ویلے دل دے اندر بچیاں دا بڑا شوق ودیا رہنا اسی وجہ دے نال انہاں نو رب نے ایمان تے موت نہیں دتی میں کعبے دا گلا پکڑ کے رو رہا وا عرض کر رہا وا یا رب العالمین انہاں نو تے ایمان نصیب نہیں ہویا پر سونیا میں تیری بارگاہ دے اندر التجا کرنا وا سونیا مینوں موت آوے تے ایمان تے آوے کیونکہ ایمان سلامتی ہر کوئی منگیدا تے عشق سلامتی کوئی جس منزل تے یارا عشق پہنچاوے ایمان نو خبری نہ کوئی حضور دا پیار میرے سونے نبی دا پیار او جدے دل دے اندر سونے دا پیار آ جاندا ہے رب اونوں ایمان دی دولت عطا فرما دیندا ہے اس واسطے سجنا توجہ او ہن بندہ رو رو کے دعاواں منگدا ہے سونیا مینوں موت آوے تے ایمان تے آوے ایمان تے آوے ایمان تے موت آوے کیوں اس واسطے کہ مت میری نگاہ کسے لڑکے تے پے جاوے مت میرے نال ایسا کوئی ظلم ہو جاوے مت میرے نال کوئی ایسی برائی میرے کول ہو جاوے کہ جدے نال مینوں ایمان نصیب نہ ہوے اس واسطے حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ سرکار تو روایت میرے آقا مدینے دے تاجدار دے صحابی نے آ فرماندے نے آخری زمانے دے اندر کچھ لوگ آخری زمانہ ہوے گا اے جڑے قرب قیامت ہے آخری زمانہ ہے کچھ لوگ لوتیا کہلائیں گے کچھ لوگ انج دے ہون گے جڑے لوتیا کہلواون گے اور تین طرح دے ہون گے ایک گل یاد رکھیا جے بیلیو گل یاد رکھیا جے تین قسم دے لوگ لوتیا ہون گے تین طرح دے لوگ لوتیا ہون گے یعنی انہاں دے اندر قوم لوط والیاں گلاں پائیاں جان گیاں حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے پہلے یو کہ جڑا شہوت دے نال بریش بچیاں دی صورتاں ویکھے شہوت دے نال بریش بچیاں نو ویکھے ٹکٹکیاں بن کے فرمایا اور باوجود شہوت یا شہوت نال انہاں نال گلاں کرے پہلی گل کی کہ انہاں دی شکلاں ویکھے تے پھر انہاں نال گلاں وی انج کرے شہوت نال انہاں نال گلاں کرے اور دوسری فرمایا دوسری یہ ہے یہ پہلی قسم دے ہو جان گے یہ بھی قوم لوط دے اندر شامل ہون گے جڑے شہوت نال انہاں دی شکلاں تکن تے انہاں نال گلاں وی کرن پھر فرمایا دوسرا جڑا شہوت دے نال انہاں نال ہاتھ ملاوے
بچیاں دے نال ایویں جان بوجھ کے ہاتھ ملاوے، کدی باواں انہاں دیاں کھچے، فرمایا ہاتھ ملاوے اور گلے ملے، ایویں بھج بھج کے بالاں دے گلے جفیاں پوندا رہے۔ فرمایا یہ دوسری اور تیسری جڑے انہاں دے نال بد فعلی کرن انہاں سارے تے اللہ دی لعنت ہے، مگر او جڑے توبہ کر لین گے اللہ تبارک و تعالی انہاں نو محفوظ رکھے گا، مگر جڑے توبہ نہیں کرن گے انہاں تے رب دی لعنت ہوے گی۔ اوے سجنا معلوم ہوا جڑا اے کم کرے اوے بد فعلیاں کرے اوے اور بچیاں دے نال شہوت نال جناب اعلی گلاں کرے، انہاں نو شہوت نال چھوے، او قوم لوط دے اندر شامل ہے۔ اللہ دے حبیب نے فرمایا اگر توبہ کرن تو بغیر انج مر گئے تے جدوں اٹھے گا او مسلماناں دے گروہ وچ نہیں ہوئے گا، قوم لوط دے قبرستان وچ ہوے گا، کل قیامت نو اٹھے گا تے قوم لوط دے نال ہی اٹھے گا، رب انہاں دے نال ہی اونوں جہنم وچ سٹے گا۔ اس واسطے سجنوں اے بڑا بھڑا فعل ہے۔ تفسیر رضوی دی پہلی جلد کے اندر تفسیر رضوی پہلی جلد حضرت شیخ الحدیث مولانا غلام رسول رضوی رحمت اللہ تعالی علیہ، جنہاں نو شارح بخاری بھی کیا جاندا ہے، جنہاں تفہیم البخاری بخاری شریف دی شرح کیتی ہے۔ آپ نے تفسیر رضوی 8 جلد دے اندر ہے، مگر دی پہلی جلد دے اندروں میں جناب دے سامنے صفحہ 280 دے گل بیان کرنا ذرا مدن لاکھ سبحان اللہ، اونچی آواز نال آکھو سبحان اللہ۔ اوے سجنا او دے اندر بیان کیتا سی، او دے اندر بیان ہویا کہ جڑا بندہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ سرکار نے آپ نے فرمایا جڑا بندہ بے ریش بچیاں نال شہوت نال ہاتھ ملاوے یا انہاں دے وال شہوت نال ویکھے وہ بھی اسے زمر دے اندر یا بدفعلی کرے بچیاں نو گلے لاوے وہ بھی اسے زمر دے اندر شامل ہے، مگر آپ میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم کی بیان فرماندے نے، آپ نے فرمایا اوے سجنا مرداں نال لواطت بڑی وڈی لواطت، یعنی قوم لوط والا کم مرداں نال اے بہت وڈی لعنت ہے۔ جس کسے نے کسے بریش بچے دا حدیث مصطفی صلی اللہ علیہ وسلم کہ جس کسے نے بریش بچے دا شہوت نال بوسا لیا، یعنی کسے بال دا شہوت رکھ کے منہ چوم لیا گویا انہیں انج کیتا ہے۔ اللہ دے حبیب نے فرمایا انہیں سکی ماں نال 70 وارا زنا کیتا ہے۔ وہ جڑا بریش بچیاں دا شہوت نال منہ چوم لوے انہیں 70 وار اپنی ماں نال زنا کیتا ہے، اور جنہیں ایک وار ماں نال زنا کیتا گویا انہیں 70 کنواری لڑکیاں نال زنا کیتا، اور جنہیں ایک بار کنواری لڑکی نال زنا کیتا گویا انہیں 70,000 عورتاں نال زنا کیتا۔ اے جناب میرا روح البیان دے اندر بھی ہے، اے تفسیر رضوی دے اندر بھی ہے۔ آ سجنا او جڑا بوسا لوے ایڈی وڈی لعنت بریش بچیاں دا بوسا لوے ایڈی وڈی لعنت تے جڑا بد فعلی کرے او کڈا وڈا لعن ملعون ہوے گا۔ او جڑا بوسا شہوت نال لوے سکی ماں نال 70 والا زنا دے برابر ہے۔ او جڑا بد فعلی کرے گا کڈا وڈا ملعون ہوے گا۔ آ صدکے جاواں سجنا تذکرۃ الاولیاء دے اندر حضرت شیخ فرید الدین عطار رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے بھی ایک بیان کیتا ہے، وہ حضرت ابو سعید خضار رحمت اللہ علیہ دی گل بیان کیتی ہے۔ وہ سجنا جڑا بندہ برائی تو بچ جاندا ہے رب تبارک و تعالی اونوں ایمان دی دولت عطا فرما دیندا ہے۔ آکھو سبحان اللہ۔ سجنوں سمجھ آ رہی نا؟ اس واسطے قوم دے اندر یہ بڑا بھڑا فعل پایا جاندا ہے، ایویں بالاں نال بال بچیاں دے نال بریش بچیاں نال وڈا بندہ بچے نال بہنا حرام ہے، شریعت رکھیا ہے۔ اسی واسطے شریعت مطہرہ دا فیصلہ ہے بریش بچہ کمرے چ ہوے
بے ریش بچہ کمرے چ ہوے تے فرمایا اوتھے بڑا بندہ اس کمرے چ نہیں رہ سکدا، او دے لئی اس بے ریش بچے نال رہنا حرام ہے، کیونکہ اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جی جناب اللہ کہ مرد نال عورت نال ایک شیطان ہے، مگر مرد نال 70 شیطان ہوندے نے، 70 شیطان، کیونکہ عورت گھر دے اندر تے مرد تے ہر ویلے مرداں وچ رہنا ہے، اینے گھر بھی جانا ہے، اینے مرداں نال بھی رہنا ہے، اس واسطے فرمایا تے 70 شیطان زیادہ نے عورت نالوں ود کے، تاں کر کے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دے یار امرد بچیاں تو جناب اعلی پرہیز ہی کردے رہے نے، اور بلکہ صوفیاء اکرام بزرگان دین بھی پرہیز کردے رہے نے، تاں کر کے حضرت امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ آپ دے کول بڑا آپ دی فقہ دا مشہور عالم اپنے بھانجے نو لے کے آیا پنیوے نو، جس ویلے پنیوے لے کے آئے تے حضرت امام احمد بن حنبل فرماندے نے اے کون ہے؟ حضور میرا بھانجا ہے۔ فرمایا تینو پتہ نہیں فتنیاں دا، تینو فتنیاں دا پتہ نہ، اس واسطے اج تو بعد خبردار اپنے بھانجے نو بھی نال اپنے لے کے ٹرے، کیوں کہ قوم مت الزام لاوے۔ اس واسطے اللہ دے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار نے جس ویلے آپ تشریف گھر لے جا رہے نے نال بی بی پا کے تے صحابی کھڑے نے، اللہ دے حبیب نے انہوں بلا کے فرمایا صحابی نو اے میری گھر والی ہے، یا رسول اللہ میں کبھی بدگمانی نہیں کر سکتا۔ اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا شیطان انسان دا گلا دشمن ہے، مت تیرے دل وچ خیال آ جاوے، گمان ہو جاوے کہ پتہ نہیں سرکار نال کون جا رہی ہے، اس واسطے حضور نے فرمایا اے میری گھر والی ہے۔ تا کر کے سجنا اوے بچیاں نو بھی اسی طرح نال کدی نہ لے کے نکلو، ہیں جی ہوے تے اپنا پتر ہوے، لیکن استاد بھی انج بچیاں نو باہر لے جا سکدا نہ، کلا استاد کمرے چ بچے نو لے کے بہ سکدا ہے، یہ حرام ہے۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ آپ سرکار دی بارگاہ اقدس امام محمد پڑھ لیا ہے، امام محمد پڑھنا ہے، باقی سن بارش یہ سن بے ریش، امام محمد آپ نے فرمایا پترا جا قرآن مولا دا یاد کر کے، ایک ہفتے بعد آ گئے، ہفتے بعد امام محمد آئے نے، استاد فرمایا پترا میں تینوں آخیا سی قرآن کی حفظ کر کے آویں، موتا امام محمد جنہ دی شرع دی کتاب، موتا امام محمد حدیث دی کتاب ہے، آپ عرض کردے نے حضور میں مولا دا قرآن یاد کرایا ایک ہفتے دے اندر مولا دا قرآن حفظ کیتا ہے۔ استاد فرمایا پترا جا پھر ٹنڈ کرایا، جدو ٹنڈ کرا کے آئے نے ہور سونے لگن لگ پے، استاد فرمایا پترا کپڑا تان لینے بے ریش بچہ میں اے درباریش پڑھدے نے، کپڑا تان کے امام اعظم ابو حنیفہ پڑھاوندے رہے نے، پڑھاوندے رہے نے۔ آپ فرماندے نے کیونکہ بے ریش بچیاں وال ویکھنا وی اگر شب ملان ہو جاوے، شہوت آ جاوے، اللہ تبارک و تعالی جل وعلا دا بڑا بڑا غضب ہے۔ ایک بزرگ نو فرماندے نے کسے خواب وچ ویکھیا، او بزرگا دس کی بیتی ہے؟ آندے کی نے او سجنا میں جدو گزرن لگا وا تے ایک سپ آیا، میرا ادھا چہرہ سیاہ ہو گیا، پوچھا کیویں ہویا ہے؟ آندا میں ایک بار بچے نو شہوت دی نگاہ نال ویکھیا ہے، جناب والا سپ مینوں دسیا ہے میرا ادھا چہرہ سیاہ ہو گیا ہے، تے آواز آئی او بندیا اگر تو شہوت دی نگاہ نال اس بچے ال ویندا رہندا اج تینوں سارا تیرا چہرہ سیاہ ہو جانا سی۔ آپ فرماندے بزرگ فرماندے میں تیری نال گزر گیا وا۔ ایک بزرگ دے متعلق ہوندا ہے کہ خواب دے اندر ویکھیا، آکھیا کی اے او یارا سنا کی بیتی ہے؟ آندا یارا میرے کولوں ایک ایک گناہ گنوایا گیا، پوچھیا گیا، میں ہر اپنا عیب دسدا رہیا، جی اے وی گناہ کیتے تے ایک پوچھیا اے شہوت نال اس بچے نو گلے لایا سی، اس بچے دے نال گلے تو اپنے لایا سی شہوت نال۔ آندے نے میں خاموش ہو گیا تے نال ہی میرے چہرے دا ماس جھڑ گیا، حال شہوت نال ویکھیا ہے، پوچھیا گیا ہے، خاموشی اختیار ہوئی ہے، چہرے دا ماس جڑ گیا ہے، تے جے بدفعلی ہوے تے کتنی بڑی لعنت ہوے گی۔ اس واسطے سجنا، اس واسطے اپنے دی پتر نو بچا کے آپا رکھنا ہے، اسا بچا رکھنا ہے۔ اوے فتنے دا جہان ہے، فتنے دا جہان ہے۔ حضرت ابو سعید خضار دی گل سن، آخری گل بیان کرنا ذرا مدن لاکھ سبحان اللہ۔ حضرت ابو سعید خضار رحمت اللہ علیہ اس گل نو تذکرۃ الاولیاء دے اندر شیخ فرید الدین عطار گل بیان کیتی ہے۔ اے شیخ فرید الدین عطار کوئی معمولی شخص نہیں، یہ تساں سن دے رہے ہو۔ حضرت شیخ فرید الدین عطار اے او رب دا کامل فقیر ہے جن نے عطا وڈی پنسار دی دکان بنائی سی،
تے جویں جویں بندہ وڈا تاجر ہو جاندا ہے او دے اندر تکبر وی اوویں وددا جاندا ہے. آپ جی او انج ہاتھ ملاوندا ہے بس چار انگلیں ملا کے نہ چل او ٹرکا دیندا ہے. ہن شیخ فرید الدین عطار بیٹھے نے صبح دا ویلا ہے فقیر آئے آن سوال کیتا فرید الدین رب دے نام تے کچھ خیرات کر. آپ فرماندے ہو جا فقیرا کدھر سویرے سویرے آ گیا ہے. فقیر آندا ہے فرید الدین مرنا نہیں. آپ فرماندے نے او جویں تو مرے گا اوویں میں مر جاواں گا. جویں تو مرے گا اوویں میں مر جاواں گا. رب دا فقیر کہن لگا لے فرید الدین گٹھلی چکی سر تھلے رکھ کے آندا آپا انج مرنے تے نال ہی روح قبض ہو گئی فقیر مر گیا. شیخ فرید الدین عطار نے اس فقیر نو مریا ویکھیا دل بدل گیا کیونکہ دل یاد لئی بنایا ہے. دل کے محبت او دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان. دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان. اکھیاں بنایا سونے دے دیدار. ہن شیخ فرید الدین عطار نو ٹھوکر لگی سارا کچھ رب دے نام خیرات کر چھڑیا پھر رب دا کامل فقیر بن گیا. تذکرۃ الاولیاء کتاب ہے تذکرۃ الاولیاء کتاب حضرت ابو سعید خضار رحمتہ اللہ تعالی علیہ آپ فرماندے نے ایک نوجوان میرے تے عاشق ہو گیا. میں او دے تو بچن دی خاطر میں جنگلاں ول ٹر گیا کہ یارا اللہ سونے دا عذاب بڑا سخت ہے مولا دے عذاب تو بچ جاواں. میں جنگلاں ول ٹر گیا وہ بندہ میرے پیچھے پیچھے جنگل وال آنا شروع ہو گیا. جدو جنگل وال بھی ٹر پیا بندہ میرے پیچھے میں فرماندے نے خوہ دے اندر چھال ماری مرنا مینوں قبول ہے مگر اے لعنت وچ پھسنا مینوں قبول نہیں. وہ صدقے جاوا ابو سعید خضار نے خوہ دے اندر چھال ماری. آپ فرماندے نے اللہ سونے مینوں خوہ دے اندر محفوظ رکھیا. میں دل دے اندر مولا دا جو خوف رکھیا سی اللہ تبارک و تعالی خوہ دے اندر محفوظ رکھیا. جدو کنویں دے اندر محفوظ آ وہ بندہ خوہ دے اوتے بیٹھ گیا خوہ دے اوتے بیٹھا ہے. میں ادھر خوہ دے تھلے ہاں میں اللہ دی بارگاہ چ دعا کیتی یا رب العالمین سونیا جویں اس بندے تو مینوں بچا لیائی جویں میری جان محفوظ رکھی ہوں لجپالا مہربانی کر اس بندے دے دل دی وی کایا پلٹ دے. آپ فرمانے بس میں دعا کی تھی اللہ تبارک و تعالی مینوں کنویں چوں باہر کڈیا. جدوں کنویں چوں باہر کڈیا اس بندے دی دل دی دنیا بدل گئی. انج دی توبہ اونوں نصیب ہوئی انج دی توبہ نصیب ہوئی. وہ جدوں مریا ہے میری گود دے اندر ہی جان انہیں دتی ہے. میں دل دے اندر تمنا کیتی مولا سونیا اے جویں بندہ تیرے نال لگا ہے جویں انہیں سچے دل نال توبہ کیتی ہے رب سونیا کاش میں ایدی جگہ تے ہوندا انج توبہ کردا انج مولا تو میرے تے راضی ہوندا میں تیری بارگاہ ول آ جاندا. اس واسطے انہیں سچے دل نال توبہ کیتی ہے. قرآن نے بھی حضرت نصوح دا ذکر کیتا ہے جنوں قرآن فرماتا ہے توبۃ النصوح. ایک بادشاہ سی بادشاہ دے کول اے نصوح زنانہ بن کے زنانہ لباس پہن کے عورتاں والا حلیہ بنا کے عورتاں والا حلیہ بنا کے تے عورتاں دے وچ تر گیا کنیز بن کے. ایک دن ہویا شہزادی دا ہار گم ہو گیا. اللہ نے قرآن وچ بیان فرمایا شہزادی دا ہار گم ہویا ہے. ادھر بادشاہ اعلان کیتا ہے
انہاں اما جڑیاں کم کرن والیاں نے کنیزاں نے انہاں دی تلاشی لئی جاوے جدوں تلاشی لینی شروع ہوئی ہے حضرت نسو رحم اللہ علیہ فرماندے نے میں کمبل لگ پیا کپ کپی تاری ہو گئی اوے نسو اج تیرا آخری دن ہے اج تلاشی ہو رہی ہے اج راز کھل جانا ہے تو عورت نہیں تو مرد ہے اج راز کھل جانا ہے اے نسو اج تیری آخری دن ہے آخری رات اج تیری موت ہی موت ہے حضرت نسو جدو اے دل دے اندر خیال کیتا نال مولا نال یاریاں لا لیاں مولا نال یاریاں لا لیاں توبہ نسو سچے دل نال حضرت نسو نے توبہ کیتی رب سونیا ایک باری مہربانی فرما سونیا میں تیرے نال سچی یاری لاؤنا وا اج تو بعد کسے نال دغا نہیں کراں گا جدو اینی گل کیتی ہے حضرت نسو تک وہ تلاشی لیندیا عورت جدو پہنچی آواز آئی عورتوں دی تلاشی لینا بند کر دو شہزادی دا ہار مل گیا ہے حضرت نسو نے جدو سنیا ہے تے دوڑ لا دیتی تے عورتاں آوازاں مار رہی ہیں شہزادی آوازاں مار رہی ہے نہیں ادھر آ جا نہیں اڑیے ادھر آ جا پر انہاں نوں پتہ نہیں سی اے کوئی اڑیے وڑیے نہیں اے تے ہن مولا نال سچے دل نال توبہ کر کے لگ گیا ہے اللہ تبارک و تعالی نے او دی توبہ نو قبول فرمایا حضرت نسو دوڑ گئے اللہ تبارک و تعالی نے اس گل نو قرآن دے اندر بیان فرمایا اس نسو دی توبہ نو قرآن دے اندر بیان فرما کے رب سونے فرمایا اے انج سچے دل نال توبہ کرو تے میرے نال لگ جاؤ میں رب مہربانی فرماواں گا جویں نسو تے مہربانی چا کیتی اس واسطے بھائیو میرے دوستو فتنے دا جہان ہے امرد لڑکے وال آپا کپڑے نال بزرگ فرماندے نے او بیریش بچے دے کپڑے نال بھی بندے تے شہوت آ جاندی بزرگ فرماندے نے انج محفوظ ہوو بیریش بچے تو ساڈے اسلاف جڑے بزرگان نے ساڈے شیخ وہ تے بیریش بچے نال ہاتھ بھی نہ ملاندے فرماندے نے کیونکہ شریعت مطہرہ نے جو منع کیتا ہے شریعت دی حد اس واسطے حضرت امام اعظم ابو حنیفہ آپ دا فتوی ہے کہ جس جگہ عورت بیٹھ کے اٹھے نا تے جنی دیر تک وہ جگہ ٹھنڈی نہ ہوے مرد تے بیٹھنا اوتھے حرام ہے جائز نہیں ہے کیوں فرمایا جائز نہیں اس واسطے فرمایا وہ عورت جتھے بیٹھی ہو جگہ گرم ہے اوتھے بندہ پوے گا او دے دل دے اندر عورت دی محبت ودے گی شہوت ودے گی او دا زنا خیال جاوے گا اس واسطے امام اعظم ابو حنیفہ نے عورت غیر محرم عورت دی جگہ تے جنی دیر تک گرم ہے اوتھے بیٹھنا بھی آپ نے جائز فرمایا نہیں تے پھر مرداں دا تے اے تے جناب علی اس واسطے بزرگان دین فرماندے نے بچہ اگر بیریش موٹر سائیکل تے بھی سوار ہوے نا تے ساڈے شیخ فرماندے نے وچ کوئی کپڑا رکھے موٹا کپڑا رکھے تاکہ بچے دا جسم دے جسم نال نہ لگے مت کدے شہوت دا غلبہ ہوے تے او دی بربادی دا سبب بن جائے اس واسطے سجنوں اے جے لواتت جڑا قوم لوط دا سبب بنے او شیطان ہے ایتھوں شروع ہویا اے لستا ودیاں نے اے ہوئی قوم دے اندر عام ہو چکی ہے لواتت بچے کی وڈے کی اتنا کماں نو اے پھر اللہ تبارک و تعالی معاف فرمائے جنوں اے بھڑی عادت پہ جاندی ہے ہاں جی مر تے سک جاندا ہے پر او دی عادت نہیں چھٹدی اس واسطے اے دے نقصان اے ہیں کہ اس جہان وچ او دی قوت بھی برباد آپ بھی برباد حسن بھی برباد سارا کچھ برباد تے عورت تو بھی دور ہو جاندا ہے اے اس جاگے وچ ظاہری نقصان نے تے آخرت وچ جڑے نقصان نے او قوم لوط نال دا حشر ہوے گا جہنم دی آگ وچ سڑدا ہوئے گا اس واسطے بیلیو دعا کرو اللہ وحدہ لا شریک مولا اپنے پاک حبیب دا صدقہ کامل ایمان تے موت دوے اور اس فتنے تو سانو محفوظ رکھے اللہ وحدہ لا شریک مولا دین اسلام تے قائم رکھے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.